سنیے قرآن اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا قرآن دیا میں 4 آیتاں پڑھیا ان چاروں آیات دا ترجمہ پنجابی چا آسان کر کے عرض کرا کہ کسے بابے نے آکھیا سی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے آؤ میں اونا جگراتے والا دا ذکر کرا تے اجازت ہوئے تے ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کو لو کروا کے دیواں بے مرشد نال میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ عارفان دے سلطان عمدت الکاملین خطب المکملین خطبت السالکین برحان الواسلین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ یہ دا ترجمہ بٹھا جا فرمایا آپ ارشاد فرما دینے راتی رتی انہاں نیند نیاوے تے دنے بات حرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی راتی رتی انہاں نیند نہ آوے پیر باہو فرماندے نے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آندی لگی والیاں دی آنکھ نہیں لگ دی عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جیڑا عشق انسان نو بستر تو اٹھا کے مسلح تے نہ بٹھاوے او عشق کادا او عشق کادا جیڑا انسان نو بستر تو اٹھا کے مسلح تے نہ بٹھاوے میرے ملت نوجوانوں آج انہاں دا ذکر کرن لگا جڑے راتاں جاگ دے سے محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرماتے نے جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا صوفیاء فرماتے نے جدیاں لگاتار 3 تہجد دیاں نمازاں چھوٹ جاون او مرتبہ ولایت تو گر جاندا ہے میری ملت نوجوانوں اللہ فرماتا میں رات نو ملنا
جے مینوں ملنا ہی تے رات نو اٹھ. میں جملہ عرض کر لگا صوفیات تشریف فرمانے اہل دل تے اہل تصوف تشریف فرمانے انہاں دے نامی کرن لگا. میں اکثر کیا کرنا عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نو ملدے نے. اور میرے جملے تے شب معراج گواہ محبوب راتاں نو ملدے. کیا بات علماء صاحب، کیا بات، کیا بات، کیا بات جی، کیا الف بات. لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو. اللہ نے پورے قرآن چ کدھر بھی سون والے دی تعریف نہیں کیتی، رب نے جدو کیتی جاگن والے دی تعریف کیتی. انجا رب فرماتا ہے میں رات نو سکون لی بنایا لتسکنو فی. اللہ فرماتا سا رات وچ سکون رکھے. اسی دنیا دار سمجھنے آخر رات سون لئیے. ایتے سانو بابیاں دسیا کہ رات سون لینی سکون لئیے. کوئی رات بستر تے لیٹ کے سکون لیندہ ہے، کوئی مسلح تے کھلو کے سکون. واہ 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 واہ، کیا بات، کیا بات، کیا بات جی. کسے نو رات سون کے سکون ملدا ہے، کسے نو جاگ کے سکون ملدا ہے، کسے نو سکون ویچ سکون ملدا ہے، تے کسے نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم رات نو اودی یاد وچ تڑپ کے پھڑپ کے سکون ملدا ہے. پتہ لگیا سکون اپنا اپنا ہے. لے چلا میاں محمد بخش دے دربار تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی. کئی بیلی فاروقی صاحب گھروں صلاح کر کے اندھنے جو مولوی ٹھل لالے میں نہیں بولنا. انہاں نو 23 سالاں چ میں نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے. آج انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں. یار جی دا بہریا ٹون چ 10 مرلے دا پلاٹ نکل آئے. انہوں رات نیند نہیں ہوتی میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چ باغ لگ جائے. اپنے اپنے حصے دا باغ لگا کے جاؤ تو اچھا بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا راتی کتا راتی کتا تے راتی تمہاں راتی تانا لاواں ایک تند جائے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. ایک تند جائے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. اے میاں صاحب فرما دینا رات پوے تے بھائی رات پوے تے اے بے دردانو نیند پیاری آوے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگہ. جے میں گل جگراتے دی چھیڑ چھڑی تے پھر جگراتے تے ٹور پڑنی ہے. پر میں چکے تھوڑا جا جگراتے والوں دا ذکر کرنا ہے. او جنہ دیاں اکھ ماہی نہ لگ جے پھر انہ دی اکھ نہیں لگ دی. لفظ ولی دے علماء نے تقریباً 18 معنی لکھے. مرکات دے اندر لفظ ولی دے 18 معنی لکھے گئے. پہلا معنی الولیو الوارث. ولی او ہوندہ جڑا وارث ہوئے. کئی بیلی گڑی تے لکھ دینا اللہ رسول تے اللہ نبی وارث تے بیلی پوچھ دینے اللہ تے وارث ہے نبی کی میں وارث ہے. بھائی انما ولیکم اللہ و رسولہ. اللہ بھی ولی ہے تے رسول بھی ولی ہے. اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے. تے ولی تے ہیں نہیں وارث نا انہاں دے صدقے. کون ہے اندے والی دی بارگاہ چ حضرت انس بن مالک دی امی جان بچپن چ حضرت انس نو لے آیاں تے گودی چ رکھ کے عرض کر دیاں یتیم ہو گیا ہے.
ایدہ کون وارث ہے؟ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ، فرمایا میں دنیا چ بھی انہاں دا وارث ہاں تے قیامت نو بھی انہاں دا وارث۔ سبحان اللہ۔ ہن میں دساں ولی کی میں وارث ہے۔ پڑھا قرآن، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کو شہید نہ ہو جائے۔ اچھا بولو موتی علی سرکار، اچھا بولو سبحان اللہ۔ آؤ سنو قرآن، ولی کادہ وارث ہوندہ ہے، جے وارث ہے تے کادہ وارث ہے۔ اللہ نے رضا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے ارشاد فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانہ بنا دے ہو۔ اللہ نے فرمایا میرا تے پتر کوئی نہیں، فرمایا ان الارض یرثها عبادی الصالحون۔ اللہ فرماتا میں اپنے ولیانوں اپنی زمین دا وارث بنا دیتا ہے۔ عرض کی دیا لکیا ولی صرف زمین دا وارث، اللہ نے فرمایا کدھرے ولی دی وراثت نو تھوڑا نہ سمجھے آج، فرمایا تلک الجنت التي نورث من عبادنا من كان تقيا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا۔ اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے تے ولی جنت دا بھی وارث ہے، تے جیڑا جیڑی چیز دا وارث ہوئے جنو چاوے دے دے وے۔ اچھا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا نون والقلم وما یسترون، قلم ربانا بھئی قلم ربانا، قلم ربانا، اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے، اے ولیاں نو رب طاقت بخشی، او لکھ لکھ مٹاوے۔ سنو ولی دی وراثت، جنت بھی وارث نے تے زمین دے بھی وارث نے۔ حدیث پاک سناوا مٹھی جائے گی۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج میں صرف لفظ وارث تے گفتگو کر لگا جے 18 معنی نے، 18 تقریرہ باندیاں جے ایک ایک معنی تے گفتگو کریے شاہ جی۔ الولی و الوارث، ولی او ہوندہ جڑا وارث ہوئے، اے تے پتہ لگ گیا قرآن چونکہ جنت دا بھی وارث ہے تے ولی زمین دا بھی وارث ہے۔ جنت کی میں وارث نے مدینہ طیبہ دی گلیت او سامنے تاج دار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین حسن اول دا عشق اول، یا انج کہہ لما اسلام دے بوٹے تے پہلی بہار آئی تے جڑا پہلی بہار دا پہلا پھل لگیا او دا نام ابو بکر صدیق ہے۔ اسلام دے بوٹے دی پہلی بہار دا پہلا پھل بے شک بے شک ابو بکر صدیق، اور سامنے تاجدار صداقت آ رہے کہ ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ تشریف لکھے جا رہے۔ دعا یارہ دی ملاقات ہوئی نا تے حضرت صدیق اکبر فرما لگے علی مبارک ہوئے، فرمایا حضور قاضی مبارک، فرمایا نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تے حضور فرما دے جاؤ جا کے علی نو مبارکہ دیو، قیامت نو جنتیاں ٹکٹا میرا علی ونڈے گا۔ اولئک ھم الوارثون۔
जन्नत दियां टिकटां मेरा अली वंडेगा। मौला अली फरमान लगे खैर मुबारक अबू बकर तेनू ही मुबारक होवे। आपने फरमाया जन्नत दियां टिकटां अली तू बननियां ने मैनू कादियां मुबारक पिया देना। फरमाया तुहानू ते नबी ने फरमाया जन्नत दियां टिकटां अली वंडेगा। मैनू नबी ने फरमाया अली याद रखी जन्नत दियां टिकटां तू वंडेगा उन्हां टिकटां ते मोहर सिद्दीक दी होवे। उन्हां टिकटां ते मोहर सिद्दीक दी होवेगी। फरमाया अली फिर मेरे नाल सौदा कर। हजूर किवें दा? फरमाया जेड़ा क़यामत नूं तेरा मुनकर आया ना मैं मोहर कोई नहीं लगा के देनी। ते मौला अली हंस के फरमान लगे सोनिया आलम दे तेरा मुनकर टिकट मैं भी कदों देन लगा वां। जन्नत च ओ ही जावेगा जेड़ा अली दा भी गुलाम है ते जेड़ा सिद्दीक दा भी गुलाम है। कोई क्यों होए जो जन्नत दे वारिस जिन्हों चाहे अता कर देन होर आसान कर देवां। ये ते दरबारे मुहम्मद च बैठन वाले ना। एक दिन खलीफा हारून रशीद दी बेगम दरियाए दजला दी सैर पे कर दी ते वक्त दा दरवेश हजरत बहलोल दा ना रहमतुल्लाह ताला अलैह दरियाए दजला दी रेत इकट्ठी करके ना अपने पांव ते घरों दे छोटे छोटे घर पे बना देने। अजे मैं तुसी ते मैं बचपन च रेत पांव ते रख के घर बना दे सा ना। हजरत बहलोल दा ना दरियाए दजला दे किनारे बना रहे। बीबी जुबैदा करीब तो गुजरी ते अर्ज कर दी हुजूर की पे कर दियो। ते हजरत बहलोल दा ना रहमतुल्लाह अलैह फरमान लगे मैं जन्नत च कोठे पे बनाना। ते जुबैदा कहंदी हुजूर कोई बेच दे भी हो। फरमाया को गाहक मिले ते बेच देने। हजूर किन्ने दा बेच दियो। फरमाया को 10 दिनार देवे ते बेच देने। जुबैदा खातून ने अपनी नौकरानी को 10 दिनार लेके ते हजरत बहलोल दना नु पेश कीते। आपने 10 दिनार दरियाए दजला से सटे ते एक घरों दा ढा के फरमांदे ने जा जुबैदा जा तेरा जन्नत च कोठा पक्का हो गया। साहब दादा साहब वो कैसे प्रॉपर्टी डीलर ने जेड़े जमीन ते बह के जन्नत दे सौदा करी जा रहे हैं। मैं किताबा च पढ़िया कि दरिया के दूसरे किनारे 2 या 3 बहन ते भाई बचपन च रोजाना मछलियां पकड़न आते हैं। तो मछली पकड़ के जो घर जाते हैं मां जो मछली का पेट चा कर दी तो विचों दिनार निकलते हैं। पापा इस किनारे ते बैठ के ते उस किनारे वाले दे रिस्क का एहतमाम पिया करदा। जुबैदा जदों घर आई ते शाम दे वेले जदों हारून रशीद घर आए ना ते अपनी बेगम ने पूछा कि आज दिन कैसा गुजरिया। बेगम ने अर्ज की हुजूर मैं अज दरियाए दजला दी सैर करन गई। हजरत बहलोल दा नाम पे बैठे सन ते ओ घरोंदे बना रहे थे। मैं पूछा की कर दियो। फरमाया जन्नत च कोठे पे बनाना। मैं अर्ज की को बेच दियो। फरमाया को गाहक मिले ते बेच देने आ। अर्ज की हुजूर किन्ने दा बेच दियो। फरमाया 10 दिनार कोई देवे ते बेच देने आ। मैं 10 दिनार दिते उन्हां दरिया च सट के एक घरों दा ढा के फरमाया जा तेरे जन्नत च कोठा पक्का हो गया। हारून रशीद अपनी बेगम नु कहन लगा उते दरवेश उते मजजूब है ते तू 10 दिनार जाया करके आ गई। ते बेगम अपने शौहर वाल वेख के कह लगी अगर 10 दिनार जाया हो भी कहते असी इतने बड़े शहनशाह सानू 10 दिनार नाल फर्क केड़ा पै जाता है। बादशाह हारून रशीद इतना बड़ा बादशाह सी कि एक दिन फिजा च बदल दा टुकड़ा उड़दा जा रहा ते बदल दे टुकड़े नु इशारा करके कहन लगा जा जमीन दे जिस हिस्से च बसना जाके बरस तेरा खिराज मेरे तक लौट के बगदाद वापस आवेगा। यानी कि तेरे नाल जिथे भी बारिश होवेगी उस बारिश नाल जिथे भी फसल हुई उस फसल का टैक्स वापस बगदाद मेरे तक ही आना है। इतनी बड़ी शहनशाही। बादशाह दी बेगम कह लगी कि सानू 10 दिनार नाल फर्क केड़ा पै चले। नौजवान जेड़े रात नूं हारून रशीद बादशाह लेटे आप बादशाह हारून रशीद कहंदा खां विच वेखिया जन्नत दी सैर पिया करना। जन्नत दी सैर करदियां वेखिया एक महल दे दरवाजे ते जुबैदा दा नाम लिखे आए। अपनी बीवी दा महल समझ के अंदर जावन लगे आए। फरिश्ते ने धक्का मार के पूछा किधर आ रहे हैं। कहन लगा मेरी बेगम दा महल है। फरिश्ते ने आख्या ना ना इत्थे ओ ही आंदा जिन्हें खरीदिया आए होवे। बादशाह दी अख खुल गई। अद्धी रात वेले दौड़दा दरिया दजला दे किनारे आया वेखे हजरत बहलोल दा ना बैठे ने अजे भी करोंदे पे बना देने। करीब आके पूछदा बाबा जी की पे कर दे हो। फरमाया जन्नत कोठे पे बनाना। अर्ज कर दे लज पाला को बेच दे हो। फरमाया को गाहक मिले बेच देने आ।
عرض کر دے کنے دا بیچ دیو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کر دے اللہ جی پالا زبیدانو 10 دینار دا بیچے آجے مینو ہیریاں دا پیالہ بھر کے دا مہنگا بیچ دیو فرمایا بادشاہ جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگائی بیچنے جڑا سودا ویخ کے کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستان علی علی پور سیدہ شریف فیضان جورا شریف ہون بولو سبحان اللہ اکھا جڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ لگ گیا وارث نے نا جنت دے جنہوں چائے بیچ دیں سبحان اللہ اس زمین دے بھی وارث نے ان الارض یرثھا عبادی صالحون ایک گل زمین دی بھی سن لو کہ میں وارث نے حضرت عمر فاروق دا دور خلافت تے مائی مدینہ دی نا اپنے ہتھاں دے ہوتے سروں دا تیل لے کے پیالے چ جا رہی اچانک مائی نو ٹھوکر لگی تے پیالہ زمین تے ڈل گیا تے چوس لیا زمین نے نا سارا تیل چوس لیا مائی مدینہ دی گلی چ بیٹھ کے پہ روے تے ادھر حضرت عمر فاروق آگے تے آپ نے دیکھا مائی مدینہ دی گلی چ روے تے مائی دے قریب آ کے فرماندے نے اماں گلی ہوے مدینہ دی دور ہوے عمر دا تے تو مدینہ دی گلی چ بیٹھ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی ایک آج دے حکمران نے جنہاں نو سارے روندے ہیں ایک او سن کے مائی روئی تے آپ نے فرمایا مائی جے تو روئی تے میں نے پوچھ ہو جانی ہے کیوں رو رہی مائی اشارہ کر کے کہنے لگی عمر آوے ایک زمین نے بے انصافی کر دی تھی میں تیل پیسے جوڑ کے لے کے آئی تے تیل چوس لیا زمین نے آپ نے فرمایا مائی جی روبو نہ اٹھو آؤ میں تنو بیت المال جو تیل دے دے وہاں مائی بھی کو اج دی مائی نہیں نا عمر فاروق دے دور دی مائی سی تے مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں میں اپنا ہی لینا ہے میں کیوں غریباں دا مال لواں حضرت عمر فاروق نو جلال آ گیا درہ پکڑ کے زمین تے ماریا تے زمین تے مار کے کہنے لگے جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا بارش پہ بولنا آپ نے اینا فرمایا تیل ابلیا مائی پیالہ پکڑ کے دوڑی بھرن واسطے تے آپ فرماتے نے اماں جی ماں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تُسی بھی ذرا عدل ہی کرے آجے مائی کہہ دی بھی عمر میں کہا عدل کرا فرمایا جنہ رڑیا سی انہوں کوئی لے آجے سبحان اللہ ان الارض یرثھا عبادی الصالحون اے پاک پتن دا تاجدار چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چک مائی آئی تے آکے عرض کر دی حضور صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو میرے کول پیسے کوئی نہیں آپ دے کول بھی کوئی نہیں سن آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا لے کے آ مائی مٹی دا ڈھیلا لے کے آئی بابا جی فرید الدین گنج شکر نے اسرت تلی تے رکھ کے نا فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ طیبہ پڑھ کے پھونک لگا کے تے مٹی دا ڈھیلا بی بی نو پکڑایا آپ دے ہتھاں چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے گھر جا کے نا تے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھا تے مٹی رہی سویرے آ کے تے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے نبی دا پڑھیا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بنا دیتی میں ساری رات پڑھ دی رہی تے مٹی رہی بابا فرید نے فرمایا کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان تے فرید دی چاہی دی ہے نا فرمایا اسی ولی کو مٹیاں سونے بنا نہیں آئے اے دسنا چاہنے آ کہ بندے آئے اس قرب وچ آوے تے مٹی سونا بن جا دیئے تے تیرا وجود بھی اسے مٹی دا بنے ہیں نہیں سمجھے تے آسان کرا اے مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال بھی پیا روے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولوں دی کمیار گزر جائے
تے او مٹی دے ڈھیر نو اٹھا کے لے جاوے تے جا کے آوے تے رکھ کے او کد یا تے پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کنالی بنا دے گا یا طباق تے پیالہ بنا دے گا کو سونا یا برتن تے ظروف بنا دے گا. پتہ چل گیا جی مٹی پئی رہے تے مٹی دی جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونی جی چیز بنا دے تے بندیا تیرا وجود بھی اس سے مٹی دا بڑھیا ہے. جے پیا رہے تے مٹی تے جے کسے لگ جائے کاریگر دے ہاتھ جے لگ جائے کاریگر دے ہاتھ تے وے پھر کڑیاں سونیاں شہوہ بنا کے دیندہ ہے. تسی بولے نہیں سبحان اللہ اچھا بولو. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا قلب میرے جندرا بجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دل لگے دل میں. مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جی سن تے بکریاں چار دے سن جنگل چ جدو جمعہ دی اذان دی دورو کدھروں آواز آنی نا تے بابا جی نے بکریاں نو کٹھیا کر کے نا تے ایک لکیر ایک دائرہ لگا دینا حصار کر دینا تے آپ نے نماز پڑھن چلے جانا جمعہ پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ بکریاں باہر جا رہی ہیں تے نہ شیر اندر جا رہا. آپ فرما دینے انجی جدو مرشد دی بارگاہ چ آ جائیے نا تے بیعت ہو جائیے نا پیران دے لوگ پوچھ دینے ولیاں دے بوئے جائیے تے کی ملدا بیعت ہو کے کی ملدا ہے. آپ فرما دینے جدو مرشد دی نگاہ چ آ جائیے نا تے بیعت ہو جائیے تے ولی اپنے مرید ارد گرد طریقت شریعت ایک لکیر لگا دیندا ہے. نہ شیطان گناہ کراون اندر جا سکدا ہے تے نہ نفس گناہ کراون باہر جا سکدا ہے. اے دیتے میں دلائل دے ماتے الحمدللہ پھر مڑ وقت درکار ہے. حضرت حود علیہ اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ آج جڑے میں بنائے نے انہاں دا کی بنے گا. اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک کتار تے ایک دائرہ تے ایک لکیر لگا دیو حصار کر دیو. اللہ دے نبی حود علیہ السلام نے اپنی امت دے ارد گرد حصار کر دیتا ایک لکیر تے دائرہ لگا دیتا. طوفان آیا اتنا تیز طوفان آیا کہ پہاڑاں دے نال ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے سن نا او اس طرح کر کے تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دینے. اللہ دے ولی دی بارگاہ حضرت نگینہ رحمت اللہ علیہ دی بارگاہ چ آمن والے ہو دائرے دے بار اتنی تیز ہوائے کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو رہے تے دائرے دے جڑے اندر کھڑے انہاں دے متھے دا پسینہ بھی نہیں سکدا. اسی ایویں نہیں داتا صاحب جاندے ایویں نہیں چورا شریف جاندے ایویں نہیں بابا فرید جاندے ایویں نہیں بابیاں کو لاؤندے. سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا جڑا انہاں دے دائرے چ آ جاندا جڑا انہاں دے دائرے چ آ جے بچ جاندا. گرامی قدر حضرات حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ کو ایک مرید آئے تو انہوں نے عرض کی تھی حضور آج جڑا زمین دا مربع ہے نا یہ میں توہانوں ہدیہ تک پیش کرنا تحفہ تک پیش کرنا تے ان دا لنگر پکا کے تے مریدوں کو کھلایا کرو. چند دن بعد قبضہ گروپ والے آ گئے وہ کہنے لگے بابا یہ زمین ساڑی ہے. آپ نے فرمایا بھائی منو تے مرید نے ہدیہ دیتا ہے تحفہ تے نظرانہ پیش کیتا. انہاں جا کے قاضی دی عدالت جب بابا فرید تے مقدمہ کر دیتا. جب بابا فرید آئے نا تے قاضی کہنے لگا بابا جی اس زمین کے لیے بابا جی فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے. قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی پروف. بابا جی فرمان لگے بھائی کاغذات تے کوئی نہیں میں نے تے مریدہ نے نظرانہ دیتا ہے. قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نانا ہوئی. تے بابا فرید ہاس کے فرمان لگے پھر رجسٹریاں کی کرنیاں نے آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. تے قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولیاں نے فرمان لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہنی ہے. نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید مریدہ نہ لے آگئے. قاضی دے بلنے دے کھلو کے بابا فرید فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے. قاضی زمین دے پہلی والا بے کے کہن لگا 10 زمین کی دی ہے.
پہلی دے ذرے ذرے چی آباد آئی او قاضی آقا دیا نے اپلیکھے جنا رہ جائیں اے دنیا دی زمین میں فرید دیئے جنت دی زمین میں فرید اللہ اکبر یا رسول اللہ